دی میں خواب اندر ویندی آسمان دا چن ٹوٹ کے تے میری جھولی وچ آ گیا ہے آسمان دا چن ٹوٹ کے میری جھولی اندر آ گیا اے سائدہ آمنہ بیان کر دیا نہیں جس ٹائم اللہ نے مینوں بیٹا دینا ہے اونا دنہ دے اندر میں اپنے گھر اندر بیٹھی ہوں دی میرے مکان دی چار دیواری دی منے پرندے آ کے بہ جان دی اے پرندے بڑے غور دے نال مینوں ویکھ دی اے پرندے اڑ جان دے ہور پرندے آ جاندے اے اڑ جاندے ہور پرندے آ کے بہ جاندے اے پرندے بار بار مینوں تک دے سن اصل تے پرندے تک دے ہون گے اس گھر اندر دوواں جہاناں دا سردار آن والا ہے اصل تے پرندے تک دے ہون گے اس گھر دے اندر دوواں جہاناں دا سردار آن والا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار سوار والے دن اے 9 ربیع الاول والے دن سوار دا دن اے صبح صادق دا ٹائم اللہ پاک دیاں مہربانیاں ہو گئیاں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار ایس دنیا تے آئے تشریف لے آئے اور بہاراں ہو گئیاں رونقاں ہو گئیاں اے سیدہ آمنہ بیان کر دیا نہیں جے میں اپنے پتر والے ویکھیا تے سارے دکھی بھول گئے جے میں اپنے بیٹے والے ویکھے مینوں سارے دکھی بھول گئے اور دکھ کیوں نہ بھول دے اللہ نے دے ورگا بنایا ہی کوئی نہیں سیدہ آمنہ اینا جلدی نالی پیغام کھلیا سردار عبدالمطلب کولے پیغام گیا اے سردار جی اللہ نے تو آڈے بیٹے عبداللہ دے کرے بیٹا عطا فرما دیتا ہے سردار عبدالمطلب اوتھی بیت اللہ جے بیٹھے سانتے اوتھی سجدے جا پیغام سن دیا نالی سجدے اوتھی جا پہنے اللہ دے سامنے سجدہ ریزو گنے اس تو بعد اپنے گھر والے آئے سیدہ آمنہ نو آگے کہن لگے نہیں بیٹی آمنہ جڑا میرے بیٹے دی نشانی بن کے آیا میرا پوتا مینوں ہی وخا تے سیدہ آمنہ نے عرض کر کے نبی علیہ السلام نو چکیا سردار عبدالمطلب نو پکڑا دیتا سردار عبدالمطلب میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو آئی اٹھا کے روئی جاندے نے پوچھن والیاں پوچھیا سردار جی رون کیوں لگ پہ سردار عبدالمطلب کہن لگے اس واسطے رو پیاوان اللہ نے جان نالوں بھی سونا پوتا دیتا ہے کاش کہ میرا بیٹا عبداللہ بھی زندہ ہوں کاش کہ میرا بیٹا عبداللہ کاش کے زندہ ہوندہ اپنے بیٹے نو وے کے کننا خوش ہوندہ سردار عبدالمطلب نبی علیہ السلام نو چکیا آپ سرکار نو اٹھایا تے سیدھا بیت اللہ اندر سب تو پہلا چکیا تے کتھے بیت اللہ اندر سردار عبدالمطلب بیت اللہ چلے آئے نبی علیہ السلام نو طواف کرائے کہو سبحان اللہ سب تو پہلا حاضریاں ہوئیاں نے تے بیت اللہ اندر 7 دنوں تو بعد سردار عبدالمطلب کہن لگے نیامنا بیٹا ایڈا سونا ہے دا نام کی رکھنا ہے
نیامنا ایڈا سونا بیٹا اللہ نے دیتا ہے ایندہ نام کی رکھنے سیدہ آمنہ کہن لگیاں آدھیاں نے سردار جی 3 دن ہو گئے مسلسل مینوں خواب اندر ایک بزرگ آندے نے آ کے مینوں خواب اندر کہہ جاندے نے نیامنا اللہ بیٹا دے گا دیوں دا نام محمد رکھنا نیامنا اللہ بیٹا دے گا اندہ نام محمد رکھنائی صلی اللہ علیہ وسلم اے مفسرین لکھے آئے او جڑا خواب اندر بابا جی آندے سن او حضرت ابراہیم علیہ السلام سن حضرت ابراہیم علیہ السلام آکے سیدہ آمنہ نو دس گئے نیامنا اندہ نام محمد رکھنائی کیونکہ میرے مصطفیٰ تو پہلا آپ سرکار تو پہلے بھی دعاواں ہو چکیاں سن ابراہیم علیہ السلام نے بیت اللہ بنال تو بعد ہاتھ چک کے دعا منگی ربانا وبعث فیہم اللہ سونے ایڈا سونا تیرا گھر بنا دیتا ہے نو آباد کرن والا نبی امام سونا ہی کل دے کیونکہ ابراہیم علیہ السلام اے دعاواں کر چکے سن سیدہ آمنہ کہہ دیا نے سردار جی مینوں ایک بابا جی خواب اندر آکے مینوں دس گئے نہیں آمنہ اندہ نام محمد رکھنائی صلی اللہ علیہ وسلم تے کرویت اندر آندہ سیدہ آمنہ کہہ دیا نے سردار جی مرضیاں دے تو ساپنیاں کرنیاں نے مینوں 3 دن ہو گئے غیبی آواز آ رہی نے نیامنا پتر دین لگا تے نام محمد رکھنا صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر دا نام محمد رکھ دیتا گیا صلی اللہ علیہ وسلم اوے محمد دا معنی بھی جن دی سارا جگ تعریفاں کرے انہوں محمد آکھیا جاندا ہے اوے جن دا سارا جندیاں تعریفاں ساری دنیا کرے انہوں محمد آکھیا جاندا ہے صلی اللہ علیہ وسلم سردار عبد المطلب نے ان عقیقہ بنایا 7 دنوں تو بعد مکے دے وڈے وڈے سردار اے سارے عقیقے دے جمع ہو گئے انہاں دے سامنے کھانا پیش کر دیتا نام اے مکے دے سردار کہن لگے آندھنے سردار عبد المطلب جی او سردار جی بچے دانا کی رکھیا جی سردار عبد المطلب کہن لگے میں اندہ نام محمد رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم اے محمد نام انہاں دے کنا چ پیا کیونکہ محمد نام پہلا کسے دا رکھیا ہی نہیں سی گیا انہاں دے کنا چ محمد نام آیا صلی اللہ علیہ وسلم اے جلدی نال ہی کمب گئے آندے سردار جی اے نام کیوں رکھیا ہی ایندا نام عبد منات رکھنا سی ایندا نام عبد عزا رکھنا سی ایندا نام محمد کیوں رکھے بابا جی قسمیں کمالاں کر گئے آندھنے محمد دے بابے تے چاچے تے تائیں محمد جا 7 دن دے ہوئے تے آئے اوے کٹھے ہو کے دعوت تے بیندے نے سارے نبی جی دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دیوان نشانی ہے آیا کہ اس بچڑے دا نام رکھیا رکھایا اور دادے نے سنیا تے اگوں سنایا میں اندہ سونا نام محمد رکھایا
اوے محمد جا سنیا تے پہ گئے ککارے نبی جی دے دادا نو کہندے نے سارے اوے جو عبداللہ دی بن نشانی ہے آیا کی اس بچڑے دا نام رکھیا رکھایا اوے دادے نے سنیا تے اندر بولائے اوے سردار عبدالمطلب جلدی نالی نہ سارے اندر بولایا اندر بولا کے کہن لگے او دادے نے سنیا تے اندر بولائے نبی جی نو گودی چوک کے لے آئے او کہن لگے سبنانو او تا نظران تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو سردار عبدالمطلب چوک کے لے آئے میرے مصطفیٰ نو دادے نے سنیا تے اندر بلائے نبی جی نو گودی چوک کے لے آئے کہن لگے سبنانو اوتا نظرات چکو میرے پیارے بچڑے دا مکھڑات تکو اور جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں میں محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں نبی علیہ السلام ویکھیا نا سارے چپ کر گئے انہاں چپ آپ ہی کرنی سی جا حسن محمد دے انہاں کیتے نظارے کوئی کل نہ کیتی تے چپ ہو گئے سارے اتھی چپ کر گئے انہاں بولنا کیے اللہ نے اپنے مصطفیٰ ورگا بنایا ہی کوئی نہیں سی آسمان والا کہنے لگا جبریل جا زمین تے چکر لا کے آنگ کوئی تینوں میرے یار ورگا زمین تے نظر آئے تے آکے دسیں جناب جبریل آمین زمین تے آکے چکر لان تو بعد کہنے لگے اللہ مینوں تیرے یار ورگا نظر نہیں آیا اللہ کہنے لگے جبریل سنبھل کے گل کری میں اپنے یار ورگا بنایا ہی کوئی نہیں انہاں گل کی کرنی سی